آ جناب دوہڑا اج دے معاشرے واسطے۔ اچھا۔ جیہڑی سب توں وڈی گل اے، اوہ تہاڈے سامنے بیان کرن جا رہیا کہ اکھ غیرت مند انسان نہیں چاندا، کہیں دی دھی بازار وچ تک کے۔ واہ۔ تے جیہڑا کسے دی دھی نوں دھی سمجھیسی، دیسی اجر خدا بے شک اے۔ بالکل۔ اور کر پردہ دار دی عزت ہمیشہ، نقاش ایہہ تیرا حق اے۔ چنگے وسباں نال اے زندگی کٹ، کداں مر ونجنے کیہڑا پک اے۔ کہ میرا مرشد پیر جو غازی اے، سکھی تاہیوں میرا دم اے۔ میرا پیر غازی میں نوکر دے نیڑے ہون نہ دیندا گم اے۔ واہ، واہ، واہ۔ جداں سائیں عثمان دے تکڑے ہن، کیوں ڈولن یار قدم اے۔ جس دل اچ پیار اے غازی دا، اتھے ڈر دا کیہڑا کم اے۔ ترڑا کے دلا حوصلہ کر، نہ سوڑا پو، بیلی ٹردے پھردے رہندن۔ جی ہاں۔ سن کے تے تھوڑا جیہا بول کے۔ دلا حوصلہ کر، نہ سوڑا پو، بیلی ٹردے پھردے رہندن۔ کدی میرے کول بہن تے اٹھدے ہی نہ، اج ہور کدائیں جا بہندے۔ بھلاں آلیا بخت ولے ازلوں ڈھہہ گئے، کداں سجن اے غربت ساہندن۔ او جے کول نقاش روپئیے ہوون تاں اج کل سجن بلاندن۔ جناب محترم بھائی ساجد تارڑ صاحب، ارشد تارڑ آف منڈی بہاؤالدین برانڈ، تے موسیٰ تارڑ، پھلاں آلیا کاشی، افضال گوندل صاحب، طارق علی کانجو صاحب، کہ بی مر گیا جے لجپالی دا، پئے سجن کریندن دھوکے۔ دشمن دے سنگ رل سجناں نوں پئے لٹن دے لبھدن موقعے۔ سینہ سجن دا سجن پئے چیردے نیں، بن تیر اخیر دو نوکے۔ بندہ ایہو جیہا سجن بازاراں وچ سرعام عثمان چا ٹھوکے۔ منڈی آیا او با تہاڈی سنگت دے صدقے، کل لگدے با پراں بکل مار کھلاندے۔ تہاڈی سنگت دے صدقے با کل لگدے پراں بکل مار کھلاندے۔ ہن بخت تے بیلی رل کے قاسم میری شکل وسار کھلاندے۔ تے ساڈے اجڑن دا بس ذکر ہوندے ای بندے جس تھاں چار کھلاندے۔ آ کتے پئے ہوئے ساڈیاں ٹکراں تے او وی روز بازار کھلاندے۔ پھڑکو نہیں تہاڈی سن لینا، چپ کر کے اتھے بہہ جاؤ۔ تارڑا، انج ہو گیا اے، انج کر چھڈی، کرو نہیں بدنام تے رہ جاؤ۔ اور سر پھسے ہوئے سجن مصیبتاں وچ نہیں چھٹدے، واپس بھیں جاؤ۔ او کھادا پیتا نقاش تاں بھل گئے ہو، بد نسلیو مگروں لہہ جاؤ۔ کہ ساڈی سنگت توں پہلوں قسم خدا دی، توں اتنا شاد وی کوئی نہ ہے۔ تے اتھے لکھاں میرا چن پابندیاں نیں، ایڈا توں آزاد وی کوئی نہ ہے۔ تے سنگتاں دی راضی دنیا وچ توں بشر آباد وی کوئی نہ ہے۔ ساڈی وجہ توں چن مشہور ہویا ہے، توں تاں ملک نوں یاد وی کوئی نہ ہے۔ منڈی بہاؤالدین آلیا، بہت تیلا جدن ملنگ دی آوے، لیندا وڈے وڈے ڈھول کھلارے۔ بھاویں چیر دیوے، بھاویں پھاڑ دیوے، منڈی آلا خود مختار اے۔ اور اگوں ویکھ تاں سہی اے نقاش کھلوتا، کو جوش اے چاؤ سرکار اے۔ اوئے اساں ترلے کر کے لائک نہیں لے، سن منیا ملک سکار اے۔ کہ دس اپنے نال ایمان دے توں، تیرا کی نقصان میں کیتا ہے؟ او کیوں ملک نوں آہدا ہے بے لجیا تے نام عثمان میں کیتا ہے؟ میں نال پروف دے دس سکدا تے اتھے جو احسان میں کیتا ہے۔ تینوں یار بنا کے سونہہ رب دی، سارا دشمن جان میں کیتا ہے۔ کہ بندے نک نک ہو کے نک رکھدن، با نک رکھن تے ڈھیر عذاب ہوندن۔ با ظرف ضمیر تے غیرت مند با دکھاں دی نور کتاب ہوندن۔ اور بندے غربت وچ چٹے کپڑے پا کے چھڑا ویکھن کان نواب ہوندن۔ دراصل حالات دے کولیاں تے پئے بھجدے وانگ کباب ہوندن۔ کہ ضلع منڈی آزما رہے مرداں دا، اتھے لوک حلالی راہندن۔ سجناں توں جان نیوار چھڑیندن، گل سنگت دی توڑ نبھاندن۔ نہیں ڈردے قطعاً شریکاں توں، لاش سینے دھر کے باہندن۔ جیہڑے لاندن متھا منڈی آلیاں نال، او جتیاں چھڑ کے جاندن۔ اساں واسی منڈی شہر دے آں، ساڈا دھرتی تے ہک اعلان اے۔ کوئی بے شک ثابت کر چھوڑے جتھوں ہریا اے میدان اے۔ ساڈی صفت اچ لکھیا سجناں لئی کر دیونا سر قربان اے۔ اساں فخری آپ جو منڈی دے، ساڈی منڈی نال پہچان اے۔ منڈی بہاؤالدین آلیا، با کسے قسم the tension نہیں لینی، منڈی آلا پیر تے قائم اے۔ توں منگی تاں جان وی حاضر اے، میرے واسطے توں ہی نعم اے۔ اور نقاش اکھیائیاں دھک دکھ جاسی، بھیڑا آؤن نہ دیسی ٹائم اے۔ او میرے جیندیاں کوئی تے اتھے اکھ چا جائے، اے صرف شریک دا وہم اے۔ سائیں دوہڑا عرض اے کہ توں رونقی ایں ودے رونقاں آلے، تیرے سنگ نے سچا ہویوں۔ خوش بختی دے ساوے بدلاں دے تے اتھے ڈنگ نے سچا ہویوں۔ اور تیرا لاگلا شہر منڈی وچ وسدا اے، میرے جھنگ نے سچا ہویوں۔ او نقاش نوں پینڈے کرنے پوندن، تیرے سنگ نے سچا ہویوں۔ پھلاں آلیا توجہ کرنی اے، با دو لفظاں تے رک دنیا گئی، با ہک سکھ تے دوآ دکھ اے، تے سکھ ویکھ کے لگدے بھج آندن، چھڈ ویندے نیں ویکھ کے دکھ اے۔ انہاں دوواں صورتاں تے اساں نہیں پرتایا مکھ اے۔ آ تینوں دتی زبان تے پھسے ودے ہونے تے رناں دی کیہڑی کائی۔ تارڑ صاحب، کہ دل سجن جو تیرے قابو ہے، تیرا مننا ہر فرمان اے۔ میرے دل مجبور دی مرضاں دا ہوئے اکو توں لقمان ایں۔ کانجو صاحب، تیرا ساتھ سہارا زندگی دا، رکھیں اتنا سجن دھیان اے۔ تیرے ناں دے حروف تعویذ بنا پائی رکھدا گل عثمان اے۔